شریفہ رہائی قید تو ادن ہوئی یا میں آکھاں بھئی قید ادن مکی جدھر سید مک گیا قید اس لئے مکی جدھر سید مک گیا ازادارو فاتحہ شام عقیلۃ القریش عدیلہ بنی ہاشم بھرا دی مشن دی محافظہ سین بی بی پاک فرمایا سجاد انواق لٹ دی ہر چیز دے وے پہلے بی بی فرمایا میرے بھرا دا امامہ دے وے ہوئے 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 قمیض دے وے انگوٹھی دے وے میرے الویکھو تسی میرے الویکھو بی بی پاک فرمایا اے ساریاں چیزاں دے وے تو اسا کہ باقی سارا کچھ لب گیا تھے امامہ بھی نہیں پہ لبدا تے قمیض بھی نہیں پہ لب علی دیدھی فرمایا قمیض نہ لبسی تو میں شام تو نہ جاسا سجاد قیمتی آئی میرے مولا فرمایا بڑا قیمتی ہے عزاداران امام حسین اسا کہ نہیں پہ لبدا دی علی دی فرمایا میں اختیار ولایت رکھ دیا میں علی بادشاہ دی تھی میں دس دیاں شام دے مضافات ایک پنڈے فلانا دا بندہ ہے او دے کل قمیض پہ ہے جاؤ دے کل لیا بندہ بھیجیا گیا قمیض آ گیا تے میرے الویخ دے او دے چیخ مارنے تے قمیض یزید آئیں کر کے چایا آئیں کر کے آدھا ہے سجاد ایس قمیض استے تیری ماں ترہ دن انتظار کی تھا یہ تے پھٹے ہویا ہے اس تے تجاجہ خون لگا ہویا ہے میری مخدومہ فرمایا سجادن واق دیوے نجس ہتھانچ میرے پیرادہ قمیض نہ نپے اور من دیوے زمانن کی پتا بھئی اس قمیض دا علیہ کی کرنا ہے شریفہ نو علی دیاں سوچ دیاں رہیاں پتہ نہیں قمیض دا کی کر دیئے راز ادن کھلا جدن نانے دی قبر تے آئیے نا تے رسول پوچھیا حسین نال کی بنی تے علیہ قمیض پایا ہی رسول دی قبر تے قبر رسول دی حل گئی تے فوراں چاہ کے آدھی نانا ہے تے پتر دا یا کسے ویلے اپنا قمیض لائے گی میں تیری قبر تے پایا تے پھر فیصلہ کری تیرے پترن زیادہ ماریا نے یا تیریاں دھیاں زیادہ ماریا آباد رہیں وسدے رو وزاداران امام حسین علیہ السلام خدا ان آنسوان دے بدلے تو ان شام دی زیارت نصیب کر کیونکہ چیلم دی مجلساں آ گئیاں نا تو شام اکھائیں پھر دیئے پڑھن لگیاں بڑی باری گیاں شام مخدومہ شام نال بڑی عقیدت ہے گناہگار دی عزادارو اعلان ہو گیا مجلس دا کم از کم 300 عورت زیادہ تو زیادہ 50,000 عورت شام دی آئی عزادار ولیدہ میں اعلان ہویا گلیاں مظلوم دی مجلس ہے پڑھنا علی دی دھی ہے موضوع قتل حسین ہے سنن والیاں شام دیاں ہائے یہ جو میں اسی آج برآمدگیاں کروانے ہیں پوری شہادت پڑھ دیں آتے عباس دا علم آندہ ہے پھر شہادت پڑھ دیں آتے علی اکبر دا جنازہ ہوندہ ہے پھر قاسم دے سیرے ہوندے ایسا ہی ہے نا یہ سب تو پہلے شام میں چویا بیٹھ میرے بچے بیٹھ جلدی بیٹھ سب تو پہلے شام میں چویا میری ماں مخدومہ فرمایا سجاد جڑے سارا ہے نا شہداء دے اے میرا پتر ایتھے زندان تو باہر رکھ دے صندوقہ ہے اجے نہ کھولی اور تو آگئیاں تے بی بی پاک شروع کی تیاں کربلا دیاں شہادتاں اور تو آپ اندازہ لاب اس مجلس دا رنگ کی ہوئے گا جتھے عباس پڑھیا تے علم نہیں آیا غازی دا سارا ہے جتھے اون محمد پڑھیا تے سرکار دے جنازیاں دی شبیاں نہیں آیا اون محمد دے سارا ہے عزادارہ تے جڑے تھے ماما وین کی تن
ہوئے ہوئے خدا تیری ہائے قبول کرے 50,000 عورت علی دی دھی دے سامنے بہ گئی میری مخدومہ کھڑے ہو گئے تے بی بی پاک فرمایا شام دیاں وسدیاں گل شروع کرن تو پہلے پہ یادیاں جدن میں پہلی باری آئیاں تے کسے دا پتھر لگا کسے دا نہ لگا رش بہوں آئی توڑے ہاتھ رک دیاں کی یاد کرسو کس شریف دی بہن نال واپیا جے کسے دی حسرت رہ گئی ہے میں زندان اچ کھلونیاں میں پتھر مار لاؤ ہائے ہائے خدا تیری ہائے قبول کرے ہاتھ بدے بیبیاں کہہ دی علی دی سڑا جگر پھٹ دائی سن نہ روا سن معافی بھی دے تے سن کربلا و شام دی کہانی تے سنا بہو جڑے کے میں ہو بی بی آدھی 28 رجب مدینہ چھوڑیا 4 شبان مکہ 8 نو مکہ چھوڑیا 2 محرم کربلا گئے 7ویں پانی بند ہو گیا دامی دا دین چڑیا تے لٹ پائے گئی عمر ابن سعد پہلا تیر میرے پھراد خیمے چ ماریا ایڈے مجمع جڑا ہائے پہ کردہ ہے بی بی آدھی اجے دیں پورا نہیں چڑیا یا میرا اکبر ماریا گیا پھر ازادارو سر آندے رہے شہداء دے سر آئے وارث اپنے سر بیبیاں چاندیاں ہی رہیاں ہر سر تے بیبیاں تڑپیاں بیبیاں روئیاں بیبیاں کرلائیاں پنجی دے ازادارو ایک سر حضرت امام سجاد نے اٹھایا میرے مولا نے زلفاں ہٹائیاں ایتھے رخسار تے رخسار لایا سجاد سر چاہ کے زندان دے دروازے تو اندر قدم رکھیا تے میری مخدومہ سمجھ گئے سر کس دا بی بی پاک کہیں سجے کھبے ویکھیا تے سین کلثوم آکھیا میں چاہواں فرمایا نہیں غازی دی بھان میں چاہواں فرمایا نہیں تسی بھی نہ چاہو اما فضا اب آکھیا میں چاہواں نہیں تو بھی نہ چاہو شاید کوئی شیعہ ہوئے جن سمجھ آ جائے تو دی چیخ آ جائے کونے تے بیٹھیاں ہویاں 2 نکیاں بچیاں میری سین 2 ہاتھ این کر کے آدیاں خاموش جرنیل دیاں دھیاں ہائے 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 ہمیں تیری ہائے تو دا رہن قربان کرو جاؤ نہ بابے دا سر آیا نے میرا تیرے اگے سوال ہے غازی دے سر تے علی دیاں دھیاں کتنا پٹیاں ہو سے مگر اگلا منظر اس تو بھی اوکھائی دھیاں پیو دا سر چایا تے نکی دھی اپنیاں نکیاں انگلیاں نال پیو دیاں زخمی اکھاں کھولیاں غازی دی اکھ کھول کے چمیاں نہیں انج کر کے چہرہ مستورات اللہ حضرت عباس دا اپنیاں بھینال کر کے تے اتھو بوسا دے کے آدیاں جرنیل بابا اور سکینہ دا ماشکی بابا تن شام غریباں تے شام دے بازار دے حال بعد دے سائیں صرف ایک واری پہچاننا انہاں چو بھین زینب کھیڑی ہے تے ویکھنا تیرے ہاں قاتلاں تیریاں بہنن کتنا ماریا ہے ہاتھ کھولو بھائی ہاتھ کھولو تُسی شیعہ بھائی میں تیرے نالا ہاتھ عداد کر بائے ہاتھ ماتم واسطے عداد کر باؤ وزادارا پھر اگلا سر آیا انہوں بھی چایا گیا اگلا سر آیا ہائے ہائے 11 وین کی تن جناب ام فروا کون قاسم دی اممہ تو میں 11 وین مقتلج پڑھیں لیکن میں کدی ممبر دے پڑھن اللہ حوصلہ ہی نہیں ہویا محرم اچ بھی میں شہزادہ قاسم دی کسے مجلس اچ اگر ایک وقت آدھا وین ساریاں چ نہیں آکھیا ایک ہی آکھیا بی بی پاک نے ہن پتر دا سر چایا میرے الوک سے انج بی بی پاک ہاتھ کھل گیا ہاتھ کھل گئے تو بی بی پاک نے انج قاسم دے چہرے تو زلفاں ہٹائی زلفاں ہٹا کے ماں پتر دا سر این منہ دے برابر کیتا ہے کوئی نہیں ہے شیعہ جڑا سمجھ کے ہائے نہ ہے تے این کر کے آدھی ہے قاسم لال ایک وریا کھول تے میں ویکھ میں اجڑتے جیندی پئی میرا حوصلہ ویکھنا میرا لال تیرے جا پتر ٹور کے بھی ماں کو جیون جو گی رہ جاتی ہونے تھے اگلے 3 سال سنو تو او وینا سنو بچ گئے 3 سال 3 سر بچ گئے شریفوں ایک حسین دا رہ گیا
تے 2 حسین دے پتراں دے رہ گئے عزادارہ حضرت قاسم دا سر جناب ام فروہ تے قاسم دے دکھ پڑے آن دی اماں تے بیبیاں ماریاں ٹکرا عباس نو چان آستے 2 دھیاں گئیاں ہور دا سر چان 1 ماہ علی بن ہور دا 1 ماہ عزادارہ آن محمد دا چان آستے 1 ماہ شریفہ ہے کوئی ڈے مجمع چاہائے کرنا لا اچانک اگلا سر ایسا آیا ہے جنو چان آستے 2 ماما اٹھیاں جدی یجن آئے نہیں آئی میں جادا پالنا لی بھی اٹھی ہے جامنا لی بھی اٹھی ہے آلیا جھولی بنا کے آدھی ہو رہا میں پتران نہیں روئی آباد رہے آباد رہے آباد رہے شام ہلدی پئی ہے آلیا اکبر دا سرحانہ لایا بڑا رویاں آلی دیاں دیاں اکبر دی مجلس تے پٹنا لیا میرا تیرے اگے سوال ہے جدا ساڑا اکبر دا آیا ہونا ہے بیبیاں کتنا ماتم کیتا ہونا اکبر دے سار نو چان کاڑ 2 ماما اٹھیاں اگلا سار ایسا آیا جنو چاہ کے سجاد کئی ماری بیٹھا ہے کئی ماری اٹھیا ہے سوچ رہا ہے اندر کی میں جاواں مت ماں مر جائے جن سمجھ آئے بلند آئے کرے آئے اکبر نو چاون 2 اٹھیاں آئے اچانک ایسا سار آیا ہے جنو چان آستے 50,000 عورت جھولی بڑھائی ہے ہر مادہ دل آئی میں چاواں نکا جیا سارا اکھاں کھلیاں ہویاں ہیں جدی مارو کہ آدھی آئی پیا فجر دا تارا ہائے چڑھ سی اسگریت مرگ بولے مرحبا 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 خلیباں کر کے رونا لیا ہر ماں جولی بنائی ہے ایک سکی ماں ہے جڑی بیٹھی رہی ہے پورے مجمع سمجھ نہیں آئے گا جن آ گئی ہو بیوہ سہائے کرے گا سیدہ دے اماں اوریا تیرا جھولی اللہ آیا ہے بی بی آدھیے سجاد اور لیا اتھے چھائیں میرا تیرے پیو دی قبر نال وعدہ مرحبا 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 سیر جھکائیں یہ تیری ہائے نہیں آ رہے ہائے کرنا لیا 71 سار آ گیا آلیا حسین دا قتل پڑیا بی بی آدھی شام دیاں بس دیاں میں 70 قدم تے کھلاؤ کے وے دی رہیاں شمر میرے بھران ماردہ رہیا ہے میری سین فرمایا نہیں آیا سار او نہیں آیا جدے پیچھے میں شام آئیاں میرے مولا فرمایا اماں یزیدہ دینج نہیں دینا میں امتحان لینا ہے میں پھرادہ سر صندوق چ رکھنا ہے بھین بلاوے حسین آپ جاوے پھر منہ جو ہے پیار تو ود گل ہے میری سینہ دیو نواک ہے حسین دا سارے جے میں بلاواں پوری شام ٹر دیا مرحبا مرحبا جندہ سر نہیں نکھدا جیندہ سار نہیں نکدا سار صندوق جو رکھیا گیا گلیاں چلان ہویا بھیرانو بھین بلانا ہے بھیرا آپ جانا ہے سار صندوق کی چایا تالا لگ گیا آلیا زندان چبہ گئے میری سین جھولی بنا کے پہلا وین کی تا حسین بڑے بڑے نواب دی دھیا ایس میں ڈو دیکھ میں باغی دی بہن ہو لگے تھوڑا جا آواز دا سہارا دینا میں باغی دی بہن ہو لگیا حسین بہن بلان دیا پہلا وین مکیا ہے تالا کھلیا منہ ہٹ گیا دوجا وین آیا حسین دے سار پرواز کی تھا تریجا وین آلیا کر دے پایا ہے یا زندان دی دیوار تے زہرا دلال آیا ہے 12 بیبیاں جھولی بنائی ہے ہر کسے آنکھیں آئے مولا لہیا کنیز دی جھولی حاضر ہے
او پنجی چکا لیا حسین دا سر نہیں لہندا کدی سجے ویدا ہے کدی کھبے ویدا ہے بی بی آدھی کنوں لبدا ہے بہن حاضر رہی سیدہ دائے او کن گئی ہے میری الفات ویچ جائے وکھری کا دین بھائی میں ویکھریاں زندان دے ویچ نہیں نظر سکینہ ہائے آئی بی بی آدھی انہوں کھا زندہ ندی گرمی گئی ہے اتے شام دے ویچ دفنائی نہیں کھلیاں رسیاں